وزیراعظم شہباز شریف دے نال فیلڈ مارشل سید عاصم منیر دی ملاقات۔ وزیراعظم تے فیلڈ مارشل دا خطے وچ کشیدگی گھٹ ہون اتے اظہار اطمینان۔ خطے وچ پائیدار امن لئی پاکستان دی ثالثی دیاں کوششاں دا جائزہ لتا۔ قیام امن لئی فریقین توں جنگ بندی اتے عمل کرن دی ضرورت اتے زور۔ قومی قیادت ولوں فریقین توں تحمل دا مظاہرہ کرن نوں سراہیا۔ وزیراعظم شہباز شریف نے امن عمل دے وچ شامل سارے فریقین دے عزم نوں سراہیا ہے۔ فیلڈ مارشل سید عاصم منیر دی ون آن ون ملاقات، جس وچ خطے وچ پائیدار امن دے قیام لئی پاکستان دیاں ثالثی کوششاں تے ہون والی پیش رفت دا جائزہ لیا گیا۔ ملاقات وچ حالیہ کشیدگی وچ کمی تے اطمینان دا اظہار کردیاں سارے فریقاں نوں زور دتا گیا کہ امن تے جنگ بندی نوں برقرار رکھیا جاوے تے اس عزم دا اعادہ کیتا کہ پاکستان دوواں پاسیاں نوں پرامن مذاکرات دے ذریعے کسے حتمی معاہدے تک پہنچن وچ ہر ممکن سہولت تے مکمل تعاون فراہم کردا رہوے گا۔ شہباز شریف نے امن وچ شامل فریقاں دے عزم دی تعریف کیتی تے امن حاصل کردیاں کوششاں وچ انہاں لئی نیک تمناواں دا اظہار وی کیتا۔ انہاں آن والے وفود نوں پاکستان ولوں مکمل تعاون دی یقین دہانی کرائی۔ خالد محمود، چوپال، اسلام آباد۔